انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ میرا تیرا سب دا غاڈت روا بھاویں مارن والے سٹے گئے خودے اندر بر پر بچاون والے دتا تخت مصر اور پاویں مارن والے گئے سٹ خودے اندر پر بچاون والے دتا تخت مصر آیا وکدا وکاندا بن گیا بادشاہ آیا وکدا وکاندا بن گیا بادشاہ اللہ میرا تیرا سب دا غاڈت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ میرا تیرا سب دا حاجت روا